اک بندہ نا اپنی زندگی توں تنگ آن کے نا، دکھاں پریشانیاں توں، تے اک درویش کول چلا گیا، کسے اللہ دے بندے کول۔ تے جا کے اوہنوں آہندا بھئی میری زندگی چ دکھ بڑے نیں تے مینوں کوئی ایسا طریقہ یا ایسی دوا دیو کہ میں نا ایہناں دکھاں چوں باہر نکل جاواں۔ درویش خاموش ہو گئے۔ تھوڑی دیر سوچن توں بعد نا اوہناں نے آکھیا بھئی ایتھوں اک لون دی مٹھ بھر لے۔ اوہ جیہڑا نوجوان سی نا، اوہنے لون دی مٹھ بھر لئی۔ بزرگاں نے اوہنوں گلاس پانی دتا، اوہنے آکھیا ایہدے چ پا لے۔ پا کے تے اوہنوں آکھیا ایہنوں پی۔ اس نوجوان نے اک گھٹ بھریا تے گلاس رکھ دتا۔ اوہنے آکھیا نہیں لنگھدا، ایہدا بے بہا کوڑا ہو گیا وے۔ اوہناں بزرگاں نے آکھیا ایتھوں اک لون دی مٹھ ہن فیر بھر لے۔ اوہنے بھر لئی۔ لاگے کوئی جھیل سی، ندی، اوتھے لے گئے اوہنوں بزرگ۔ اوہناں نے آکھیا، ایہہ مٹھ جیہڑی اے نا تیرے کول لون دی، اس ندی دے وچ سٹ دے۔ اس نوجوان نے اوہ مٹھ جیہڑی سی اوہ ندی سٹ دتی۔ بزرگاں آکھیا، کھر گئی؟ اوہنے کہیا، کھر گئی۔ اوہنے کہیا، ہن پانی پی ندی دا۔ اوہنے پانی پیتا۔ بزرگاں کہیا، ایہدا ذائقہ کیویں وے؟ آہندا، جی ایہدا ذائقہ تے بالکل ٹھیک اے، بدلیا تے نہیں ذائقہ تے بڑا پیارا، پانی مٹھا وے، پانی لونا نہیں ہویا۔ بزرگاں آکھیا، ایہہ گل اسے طرح ای اے، اوتھے وی لون اونا ای سی، لون ایتھے وی اونا ای اے۔ اوہنے آکھیا، جی ہاں جی، اسے طرح ای اے۔ اوہنے آکھیا، گل ایہہ بھئی اوہ لون پایا سی اک گلاس پانی دے وچ، ایہہ اک ندی پوری دے وچ وگدی چ پا تا توں۔ بزرگاں آکھیا، اسے طرح ای اے، دکھ تکلیف، اتار چڑھاؤ زندگی دا اک حصہ نیں۔ ایہہ کسے وقت وی کسے بندے تے وی آ سکدے نیں تے ایہہ زندگی چ آؤندے ای رہندے نیں۔ کسے نہ کسے طرح اللہ امتحان چ پائی رکھدا بندیاں نوں۔ لیکن ایہہ وے بھئی جدوں وی اوکھا ویلا، دکھ تکلیف آوے تے تسی گلاس نہ بنو، تسی اک ندی بنو، اوہنوں برداشت کرو اپنے اندر، برداشت کر کے اس امتحان دے وچوں نکلو تے نکلن دی کوشش کرو۔ ایہہ ساڈی زندگی دے وچ اک بہت وڈا سبق اے کہ اسی چھوٹا موٹا وی دکھ آ جاوے نا تے اوہ پریشان ہو جاندے آں بھئی ساڈی زندگی دکھ آ گئے، جس طرح اوہ پانی تھوڑے نال ذائقہ زبان the change ہو گیا، اسے طرح ای۔ لیکن میں آہنا بھئی تسی گلاس نہیں بننا۔ اگر زندگی چ خدا نہ خواستہ اللہ پاک کسے وی امتحان چ تہانوں پاندا اے، میری تے دعا اے اللہ کسے نوں وی امتحان چ نہ پاوے، اسی امتحان دین جوگے نہیں۔ لیکن ایہہ وے بھئی تسی ندی بننا وے۔ باقی انشاءاللہ میرا اللہ پاک تہانوں کدی وی کسے امتحان چ نہ پاوے، اپنے حفظ و امان چ رکھے۔ خوش رہو، ہسدے رہو تے وسدے رہو۔